گتا لیندے نیں۔ اجے گتا ہی نہیں لایا جی۔ پلیز توجہ۔ سکھی نبھسیں باقی عمر دا ٹوٹا۔ یاسر صاحب، سکھی نبھسیں باقی عمر دا ٹوٹا۔ بھٹی صاحب، تیرے سنگ اچ رلیا ہاں۔ سکھی نبھسیں باقی عمر دا ٹوٹا، تیرے سنگ اچ رلیا ہاں۔ جتھے ماریا او تیر بے تکیاں دا، سدھا سینے جھلیا ہاں۔ اور چنگی منہ اپنے تعریف نہیں ہوندی، چنگی منہ اپنے تعریف نہیں ہوندی، مجھ جتنا کلیا ہاں منہ۔ جیویں توں مینوں زلفی چھوڑ کے ملیا، انج میں کدی ملیا ہاں منہ؟ بڑی مہربانی، بہت شکریہ فہیم اللہ یاسر صاحب۔ جیویں توں مینوں زلفی چھوڑ کے ملیا ایں، انج میں کدی ملیا ہاں منہ؟ جی، بڑی مہربانی جی۔ جی، ملک منظور صاحب جی۔ مڑ دسی رکھو آ، یا تاں میں شناختی کارڈ دیاں نقلاں لئی ودا واں بندیاں دے وچ۔ بہرحال، جا میرے واجب الاحترام حاجی ایاز بھٹی صاحب، رب نواز ہاشمی صاحب، میں اک جناب نوں سبق سنوا رہیا۔ ہن شاید نہ زلفی سنبھل سکیوے۔ ندان صاحب، انج سنگت دے عرش توں ڈھئے ہاں۔ ہن شاید نہ زلفی سنبھل سکیوے، انج سنگت دے عرش توں ڈھئے ہاں۔ ہتھوں لگدے کھوہ تقدیر لیوسے، ہتھ پیر مریندے رہے ہاں۔ اچھا، ہتھوں لگدے کھوہ تقدیر لیوسے، ہتھ پیر مریندے رہے ہاں۔ سجناں توں پھٹ کے جیون کیہڑا ہے؟ جاوید بھٹی، سجناں توں پھٹ کے جیون کیہڑا ہے؟ بس جنگ گزریندے پئے ہاں۔ اوئے اسی وسے ہی ملک توں وکھرے ہاسے، لوکوں وکھرے اجڑ وی گئے ہاں۔ بڑی مہربانی بٹ صاحب، بہت شکریہ۔ تے جی۔ فیصل، اچھا، فیصل راجڑ۔ میں کوئی زیر زبر دا نا، بٹ صاحب، جاوید بھائی، اگر کوئی زیر زبر دا رول ہووے تو مڑ معاف کرنا جی۔ فیصل راجڑ صاحب جی، انہاں دا حکم ہے، انہاں دے حکم دے مطابق میں دوہڑا پیش کر رہیا جی۔ توجہ کرنی سائیں۔ ہاں جی، او یاسر بھائی، ہاں جی، ساڈے تیل نوں اگ نہیں لگی۔ مڈھ کوئی دسیا، اج پان دسے۔ ویکھو جی، کوشش کردا جی، مینوں یاد آوے نا تاں میں نہیں دس۔ جی پہلے، کیا بات ہے سائیں، انج معلوم ہوندا میرا خیال ہے تاں پہلے جھوٹے ہی ترٹ گئی سنگتاں دی، جٹ لانہہ کمزور نہ تگی۔ بٹ صاحب، سائے کیتیاں کوششاں توڑ دیاں، چڑھ زلفی توڑ نہ سکی۔ افسوس اے نال غریباں دے، انج قسمت کر گئی ٹھگی۔ تہاڈے بل گئے ڈیوے پانی دے، ساڈے تیل نوں اگ نہیں لگی۔ بڑی مہربانی۔ ہاں جی، ہاں جی، گل ہے جی۔ ندان بھائی، گل ہے جی۔ ہن اسی نا، کجھ لوگ، کجھ میرے بھرا ہن جیہڑے آہدے رہ گیا۔ حالانکہ قسم ہے، کوئی میرے چ ورائٹی نہیں رہن والی۔ مینوں اللہ تعالیٰ نے، ہر بندے دا اک اپنا مقام ہے۔ کوئی جتنا وڈا آدمی ہے، اوہنوں اللہ تعالیٰ مقام عطا کردا ہے۔ اوہ اللہ دی طرفوں آندا جی۔ کسے دے آکھیاں، شرک کیتیاں، اوہدا مقام کوئی نہیں کھو سکدا۔ ندان صاحب، جیہڑا تہاڈا مقام ہے نا، میں ہیلی کاپٹر ہی اڈائیں، میں نہیں کھو سکدا۔ اوہ تہانوں اللہ تعالیٰ نے نوازیا۔ ہن جیونا ہے اتاں سر کر کے، سر کہیں اگوں خم نہیں کرنا۔ بٹ صاحب، ہن جیونا ہے اتاں سر کر کے، سر کہیں اگوں خم نہیں کرنا۔ کوئی رسیا رہے یا منیا رہے، اس چیز دا غم نہیں کرنا۔ جاوید بھٹی، ہن جیونا ہے اتاں سر کر کے، سر کہیں اگوں خم نہیں کرنا۔ کوئی رسیا رہے یا منیا رہے، اس چیز دا غم نہیں کرنا۔ سکھاں نال حیاتی کٹنی اے، دکھی زلفی دم نہیں کرنا۔ او مت آ گئی اے سنگت بناون آلا، اگاں واسطے کم نہیں کرنا۔ جی بڑی مہربانی۔ تے جاوید بھٹی، ساڈی فطرت نہیں جوں لگدیاں دے گلے جا جا کردے وتیے۔ ساڈی فطرت نہیں جوں لگدیاں دے، آصف بھائی، ساڈی فطرت نہیں جوں لگدیاں دے گلے جا جا کردے وتیے۔ وچ زلفی نیت ملوٹی کر کے انج اتوں اتوں ٹھردے وتیے۔ نہ نہ، جینوں سجن سدیوے حق بندا اے، اوہدے کلمے بھردے وتیے۔ تکلیف نہ دیویے سجناں نوں، خود بھاویں مردے وتیے۔ بٹ صاحب، تینوں پن کے ہی راج کریندا وتساں، بھاویں جیڈا ہی ہاں گرداب وچ۔ یاسر بھائی، تینوں پن کے ہی راج کریندا وتساں، بھاویں جیڈا ہی ہاں گرداب وچ۔ میرا ہفتہ ہفتہ ول پیا ویندا اے، توں دس پویں جے کر خواب وچ۔ تینوں کیویں سمجھائیں میرا کملا بیلی، ہویا ایہو کجھ عقل جناب وچ۔ سدیں توں تے زلفی نہ اپڑے، کیہڑی لکھیا یار کتاب وچ۔ جی ٹھیک ہے جی۔ جی جی۔ آصف۔ میرا دل ہے، میرے بھائی یاسر صاحب دا حکم جی، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں۔ اور واللہ با خدا میں، ایہہ پہلا مشاعرہ ہے میرا زندگی دا، جیہڑا کہ جاوید بھٹی اتنی کولنگ کیتی کھڑا نا، قسم خدا دیوں سارا ورتائیندے رہویے، اس نہیں مکنا۔ بھاویں ہاڑ دے دیہاڑے اتنا فریز مشاعرہ میں نہیں کدی ویکھیا۔ واللہ با خدا، ایہہ چنگا وڈا کمپریسر لگا ہویا۔ میرا دل اے قطعاً وی سر نہ چائیں، میری سک دی تھکی ہوئی بانہہ توں۔ انج گل دی گل نہیں، قسم خدا دی، مینوں ڈھیر پیار اے ساہ توں۔ تے میں تاں او راہ ویکھ کے ٹھردا رہنا، توں لنگھ ونجیں جیہڑیاں راہ توں۔ بھاویں کدی کدی زلفی آ ملنا اے، تاں وی چنگا یار کناں توں۔ بندہ تاں چونا، تیری حفاظت کائی نہیں۔ تے بھیا سر، میں 2 منٹ صرف برداشت کرنا سائیں۔ کوئی نادان بھائی، کوئی ہووے ہا ہور تاں سجن کنارا تیتھوں کدن دا کر گیا ہوندوں۔ کوئی ہووے ہا ہور تاں سجن کنارا تیتھوں کدن دا کر گیا ہوندوں۔ ہو سکیا گزر تاں نکھڑن دا، گھٹ زہر دا بھر گیا ہوندوں۔ جر سکدم یار وچھوڑیاں نوں، میں زلفی جر گیا ہوندوں۔ تیری ٹیک نہ ہوندی قسم خدا دی، میں تاں کدن دا مر گیا ہوندوں۔ جی۔ اک بندہ نا، جاوید بھٹی، قبرستان چوں ٹپیا نا، خموشاں شہر آہی۔ او دوئے نوں ارک مار تے پیا آکھے، کائی تے انہاں دے ڈھڈ چ جیہڑے چپ کر کے پئے۔ بہرحال، جی، میں بس کرے نہ ہوئی لئی، میں نال ونجے۔ واہ، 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 کیا بات ہے بھائی۔ اللہ دا ناں ای، ہن گل توں پھریں نہیں، چنگا بھرا ہے نا، میں بس کر چھڈے۔ تے آخری شعر ہے جی۔ حوصلہ افزائی دا ہی شکریہ، عزت افزائی دا ہی شکریہ جی، مینوں نال لے جاون دا ہی شکریہ جی۔ میں بٹ صاحب آخری شعر پیش کر رہیا۔ تینوں سونا لبھ گیا پتل دے مل توں، توں قدراں تائیں نہیں گھتیاں۔ تینوں سونا لبھ گیا پتل دے مل توں، توں قدراں تائیں نہیں گھتیاں۔ مل بھریاں اگلے گن لیندے ماسا ماسا رتیاں رتیاں۔ تے ڈھلی رت زلفی وسر گئیوں نی۔ کدے گیا ہیں؟ ڈھلی رت زلفی وسر گئیوں نی، او قسماں سجن ستتیاں۔ ہر اکھ اچ کجل آ، عید آلے دینہہ اکھیں میاں دیاں روندیاں وتیاں۔ آخری شعر ہے، جتھے پتل تے سونا ہک بھا وکدا ہے، اس تھار نوں چھوڑ دیویوے۔ جتھے پتل تے سونا ہک بھا وکدا ہے، اس تھار نوں چھوڑ دیویوے۔ جیہڑی سنگت وچ زلفی گھاٹا ہووے، اس پیار نوں چھوڑ دیویوے۔ جیہڑا رعیت دے حق وچ ماڑا ہووے، سردار نوں چھوڑ دیویوے۔ جتھے مر گیاں فاتحہ ہی کوئی نہ آکھے، اس یار نوں چھوڑ دیویوے۔